حضرت بلال قرآن نہ ملے مؤذن مصطفیٰ بن گئے. میں صدقے جاواں جڑے ادو صحابی سن قرآن نہ ملے صحابی بن گئے تے جڑے اس دور چ قرآن نہ ملے وہابی بن گئے. او کملی والے تو فدا بیٹھے روم چین فارس حبش چھڈ کے کلی سونے دے بوئے تے پا بیٹھے. دے مرن تو بعد بچہ پیدا ہویا ہے. یہ دے بچے نے پہلے دن بسم اللہ پڑھی ہے. یہ دے بچے دے بسم اللہ پڑھن دی وجہ تو منو عرشاں تے حیا آ گئی. میں دی قبر دی نار نو گلزار بنا چھڑے ہے. او شور کوٹ دے باسی ہوئی دا گرتو آنے والو اگر بچہ بسم اللہ پڑھے پیو دی قبر ٹھنڈی ہو جائے. اگر بچہ حافظ قرآن بن جائے. احباب دل جمی کے ساتھ تشریف لکھیں. بڑا جاندار آخری خطاب ہوگا اور خصوصی دعا ہوگی آخر میں. اب میں دعوت خطاب دیتا ہوں خطیب حرز العزیز واعظ خوش الحان داعی کتاب و سنہ مناظر اسلام میری مراد حضرت مولانا حافظ محمد یوسف پسروری صاحب وہ آپ کو خطاب سنائیں. بسم اللہ الرحمن الرحیم. اِنَّا نَحْنُ نَزَّلْنَا الذِّكْرَ وَإِنَّا لَهُ لَحَافِظُونَ. سامعین محترم، ہمہ قسم دی حمد و ثنا تمام قسم دیاں تعریفات تمجیدات تسبیحات تحلیلات اکائی تنہائی یکتائی کبریائی اللہ ملک العلام واسطے جڑا پوری کائنات دا خالق مالک رازق داتا گنج بخش رنج بخش لجپال غریب نواز غوث اعظم کائنات دے ذرے ذرے دا دستگیر علا کل شیء قدیر فعال لما یرید نحن اقرب الیہ من حبل الورید ان ربی قریب مجیب وہو الغفور الودود ذو العرش المجید. جدی ذات صفات کمالات دے اندر کوئی شریک نہیں. ازل تو کلہ ابد تک کلہ رہے گا. قیامت دے دن اس اکیلے حکمران دی حکمرانی ہوئے گی. درود و سلام امام الحرمین سید الثقلین امام المرسلین رحمت للعالمین پوری کائنات دے سردار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس واسطے. تساں احباب نے جمعے تو لگ کے ہون تک جماعت دے بڑے بڑے جید خطباء اور علماء دے خطابات نو سنے ہیں. میرے تو پہلے سفیر نبوت میری جماعت دے عظیم جرنیل عظیم قائد میری مراد حضرت مولانا عبدالرشید حجازی صاحب حافظہ اللہ تعالی انہوں نے بڑی ہی باکمال لاجواب گفتگو کی تھی ہے. اللہ تعالیٰ انہوں نے صحت و ایمان والی لمبی زندگی عطا فرمائے اور جماعت تے انہوں دا سایہ تا دیر تک رکھے. اچھی کہو آمین. ہے جڑے بچے چل پھر رہے نے انہاں کے گزارش کرانگا کہ بیٹھ جان. اچھی بات نہیں جتھے اتنی دیر بیٹھے ہو. میں بارش جدو شروع ہوئی ہے نا تو میں کھڑا سا میں یا اللہ اج مینوں وس لین دے تو نہ وس. بول دے نہیں تے بارش رب نے بند کر دیتی ہے. تو ہن تسی ماشاءاللہ بیٹھے ہو نا کو جاگن ڈے ہو ہاتھ چکو ہاں جڑے ستے ہو ماشاءاللہ. میرے تو قبل اسناد دا سلسلہ جاری اور ساری سی انعامات دا سلسلہ جاری اور ساری سی. 19 بچیاں نے قرآن حفظ کیتا ہے. نہیں ہوں قائل میں کسی بھی ازم کا مجھے قرآن سا رہبر شہانہ ملا ہے. مبارک ہو قرآن کے حفاظ کو یارو جسے 2 جہاں کا خزانہ ملا ہے. یہ بہت بڑا خزانہ ہے قرآن دا سینے دے اندر جمع کرنا.
میں انہاں والدین نو بھی مبارکباد دیاں گا، اور بالخصوص اس ادارے دے اساتذہ، پھر اس ادارے دے بانی حضرت قاری حمزہ صاحب حافظہ اللہ تعالی، پھر دے سرپرست میری مراد حضرت مولانا عبدالرشید حجازی صاحب، پھر اس ادارے دی انتظامیہ دے احباب جڑے لوگ اس ادارے نہ تعاون کردے نے، گندم دی شکل چ مال دی شکل دے اندر ہر انداز دے اندر، سب نو مبارکباد میں پیش کراں گا کہ ادارے دی بہت بڑی کامیابی ہے کہ 3 بچیاں نے صحیح البخاری پڑھی، 19 بچیاں نے قرآن حفظ کیتا ہے۔ میں سب دے والدین اور اساتذہ انتظامیہ نو سب نو مبارکباد دینا اور دعا کرنا کہ اللہ انہاں سارے اساتذہ اور والدین واسطے، انتظامیہ دے احباب واسطے اللہ تعالیٰ انہاں بچیاں نو قیامت دے دن ذریعہ نجات بنائے۔ ہون اپنی واری تے آمین اچھی کہہ لو، مر گئے ہو اچھی کہو۔ ہاں اللہ تعالیٰ اس مدرسے نو، اس مرکز نو قیامت دیاں دیواراں تک آباد اور شاد رکھے۔ میں قرآن دی ایک آیت پڑھی ہے، اِنَّا نَحْنُ نَزَّلْنَا الذِّکْرَ، اللہ نے اسی اس قرآن نو اتارے ہے اور دی حفاظت بھی اسی کران گے۔ توجہ کیجئے، میں صرف ادھا 35-40 منٹ بات کراں گا، توجہ میرے وال زیادہ دیر تھانوں ازمائش نہیں پانا چاہتا۔ دنیا دی ایک واحد کتاب قرآن ہے جدی اللہ نے حفاظت دا ذمہ اپنے ذمے لیا ہے، ورنہ 50 صحیفے نبی شیش تے اترے، 30 صحیفے نبی ادریس تے اترے، حضرت آدم تے 10 صحیفے اترے، اس طرح 10 صحیفے نبی ابراہیم تے اترے، 100 ہو گیا ہے۔ تورات نبی موسیٰ تے، انجیل نبی عیسیٰ تے، زبور نبی داود تے، قرآن میرے محبوب تے۔ انہاں ساریاں 103 کتب دا مجموعہ، محور، مرکز اللہ نے بنایا ہے تو قرآن نو بنایا۔ کسے کتاب دا ذمہ شور کوٹیو اللہ نے نہیں لیا، کسے کتاب دا ذمہ بھی نہ تورات دا لیا حفاظت دا ذمہ، نہ زبور دا، نہ انجیل دا، اور نہ کسے صحیفے دا۔ آج پتہ ہی نہیں صحیفے کتھے نے۔ تورات ہر ملک دی اپنی ہے، انجیل ہر ملک دی اپنی ہے، زبور ہر ملک دی اپنی ہے۔ بلکہ اگلے دن میں ایک یہودی دا میسج پڑھ رہا سا، وہ یہودی آندا ہے میرے مسلمان ہون دی وجہ کی بنی؟ آندا ہے میں نے تورات لکھی، کچھ اصل کچھ نقل، جویں میں لکھی اپنی مرضی نہ لکھ کے میں تقسیم کر دیتی، لوکی پڑھ دے رہے جویں دی لکھی سی، کسے منو نہ آکھیا بھی تورات تو غلط لکھی ہے۔ آندا ہے پھر میں انجیل لکھی، جویں دی لکھی گئی میں تقسیم کر دیتی، پھر زبور لکھی، جویں دی لکھی گئی میں تقسیم کر دیتی، منو کسے نہیں آکھیا آن گے۔ آندا میں پھر پیندیاں لیندیاں قرآن پاک لکھیا، قرآن دیاں ایتاں اگے پیچھے کر دیتیاں، کچھ ایتاں چھڑ دیتیاں، جیڑیاں زیرہ سن انہاں نو زبرہ بنا دیتا، جیڑیاں پیشاں سن انہاں نو زبرہ بنا دیتا، شدہ نو مدہ بنا دیتا۔ آندا میں تغیر و تبدل کر کے قرآن لے کے پیش کیتا، سارے مسلمان میرے دروازے تے صبح دا سورج چرن تو پہلے آ گئے پھر تو سارا قرآن ہی غلط لکھ چھڑیا ہے، ایت تو چھڑ دیتی ہے، ایتھے زیر سی تو زبر پا دیتی ہے، ایتھے شد سی تو مد پا دیتی ہے۔ آندا ہے میں حیران ہو گیا، میں کیا جے پھر انہاں دا قرآن سچا ہے تے میں کیوں نہ اس قرآن نو پڑھنا اور اس قرآن تے عمل کرنا، اور وہ کلمہ پڑھ کے مسلمان ہو گیا اس وجہ تو۔ اس واسطے قرآن کہندا ہے اِنَّا نَحْنُ نَزَّلْنَا الذِّکْرَ وَإِنَّا لَهُ لَحَافِظُونَ، اس کتاب نو اتاریا بھی اسیں، یہ دی حفاظت بھی اسی کران گے۔ امام رازی رحمہ اللہ فرماندے نے قرآن دے اندر جتھے گل بڑی اہم ہوندی ہے، بڑی قیمتی ہوندی ہے، اس گل دا آغاز اللہ انا نل کر دینے، نو الف نا انا، قرآن نازل کرنا ہے، انا نحنو نزلنا الذکر، پھر دی حفاظت دی واری آئی، پھر لفظ انا آیا وَإِنَّا لَهُ لَحَافِظُونَ۔ میں قربان جاواں، قرآن جس رات چاہیا ہے رات بھی بڑی اہم ہے۔ اللہ فرماندے نے اِنَّا
انزلناہ فی لیلۃ القدر وما ادراک ما لیلۃ القدر. آئیے ذرا غور کیجئے پھر لفظ انا ایک اور مقام، انا انزلناہ فی لیلۃ مبارکۃ، بے شک اسی رات نو بابرکت رات دے اندر اتارے ہے. ایک اور مقام جدوں میرے پیغمبر نو حوض کوثر دین دی واری آئی، گل بڑی قیمتی ہے، شور کوٹیو. اللہ فرماندے نے انا آتیناک الکوثر. اجے آواز نہیں آئی، پھر کہو انا آتیناک الکوثر. حوض کوثر دینا لفظ انا. آئیے فتح مکہ فتح ہو گیا ہے، گل بڑی اہم ہے، اللہ عرشاں تے خوشی چاہے نے. اللہ فرماندے نے انا فتحنا لک فتحا مبینا. پھر لفظ انا آیا ہے. ہن جدے سینے تے قرآن آیا ہے، جدوں دی اوصاف تے شان دیاں واریاں آئیاں، اللہ فرماندے نے انا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا وداعیا الی اللہ باذنہ وسراجا منیرا. ایک اور مقام سن لو، ایتھے بھی نہ آیا ہے انا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا لتؤمنوا باللہ ورسولہ وتعزروہ وتوقروہ وتسبحوہ بکرۃ وأصیلا. کون انا؟ آدم دی توبہ قبول کرن والا انا. کون انا؟ نوح دی کشتی جودی پہاڑ تے پہنچان والا انا. کون انا؟ ستویں پتھر دے پیڑ دے اندر کیڑے نو رزق عطا کرن والا انا. کون انا؟ حضرت اسماعیل دیاں اڈیاں دے تھلیوں زمزم دا چشمہ چلان والا انا. کون انا؟ حضرت موسیٰ نو دریائے کلزم چو سکے پیری پار نگان والا انا. کون انا؟ نوح دی کشتی جودی پہاڑ تے پہنچان والا انا. کون انا؟ ابابیلا نو بھیج کے اپنے کعبۃ اللہ نو بچان والا انا. کون انا؟ ہاتھی دی سونڈ دے اتے کیڑی لڑا کے ہاتھی نو مروان والا انا. کون انا؟ یوسف نو ڈونگے کھواں چو کڈ کے مصر دے تختاں تے بٹھان والا انا. کون انا؟ شور کوٹیو نبی یعقوب نو 40 سال تو بعد نگاواں دین والا انا. کون انا؟ ایوب نو 18 سال تو بعد شفاواں عطا کرن والا انا. کون انا؟ ابراہیم نو چیخا چو بچان والا انا. کون انا؟ اسماعیل نو چھری تھلیو بچان والا انا. کون انا؟ یونس دیاں سمندران دیاں تیواں دے اندر پکارا سنن والا انا. کون انا؟ آئیے ذرا غور کیجئے، میرے نبی نو یتیم پیدا کر کے حلیمہ دی گوچ پان والا انا. کون انا؟ نبی دیاں بدر احد خندق خیبر دے اندر حفاظتہ کرن والا انا. کون انا؟ نبی نو یہودن دے زہر کولوں بچان والا انا. کون انا؟ نبی نو یتیم پیدا کر کے راتوں رات 7 آسمانہ دی سیر کران والا انا. انا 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 نحنو نزلنا الذکر. پھر دا ترجمہ کیتا ہے بڑا ہی کمال دا، ہر شے تے قادر قدیر ہے تو، جو چاہے سو کر کے دکھا دینا ہے. جنگل ویچ بچے دے ہیٹھ پیروں ٹھنڈے پانی دا چشمہ چلا دینا ہے. جس دریا وچوں موسیٰ نو پار کرنا ہے او دے ویچ فرعون ڈوبا دینا ہے. تے گل بڑی باکمال، کیڑے واسطے پتھر دی تے اندر ہر ایک آدھی تیڑ تو اگا دینا ہے. اب
کافرا کافر بیت اللہ نو ٹان آوندا ہے ابابیلاں نو حکم سنا دینا ہے وہ اپنیاں چنجاں چوں کئی کراں کیر دینے تو اونا دے بمب بنا دینا ہے مقصد ہووے جے ہاتھی نو مارنے دا او دی سنڈ تے کیڑی لڑا دینا ہے بلا ہاتھی تے کیڑی دی کی نسبت اپنی قدرت دے منظر دکھا دینا ہے اکیتے پوت تیاں تے مال دولت فضل و کرم دا می تو پا دینا ہے کتے پوت نہ تینا مال دولت ساری عمر ایویں نگا دینا ہے کوئی چاوی تیدہ رکھ دائے تو مڑیاں دی میڑی پا دینا ہے تیری صفت مال کا مکڑی نہیں میں اپنی گالی مکا دینا ہے کون ہے بولو کون وہ تو ہی کرسیاں چوکے پران جاننے ہو خیر جی نہیں بارش تے نہیں ہوندی بھئی آئیے ذرا غور کیجئے توجہ میرے وال قرآن پاک قرآن جڑا خیر ہے اما بعدو فإن خیر الحدیث کتاب اللہ وخیر الہدی ہدی محمد صلی اللہ علیہ وسلم قرآن خیر ہے ساریاں کتاباں چوں نبی دی حدیث بھی خیر ہے جس رات چ قرآن آیا ہے قرآن کہندا لیلۃ القدر خیر رات راتاں چو خیر بہتر ہے جس زمانے چ قرآن آیا ہے خیر القرون کرنی زمانہ زمانیاں چو خیر ہے آئیے میں آگے چلا فرمایا لوگوں قرآن دے پڑھن پڑھان والے خیرکم من تعلم القرآن وعلم قرآن دے پڑھن پڑھان والے یہ بھی خیر نے سب تو بہتر نے آئیے ایک حدیث اور سنو حضرت عثمان فرماندے نے عن النبی صلی اللہ علیہ وسلم ان افضلکم من تعلم القرآن وعلم تواڈے وچوں سب تو بہتر ہوئے جڑا قرآن پڑھدا ہے قرآن پڑھاندا ہے آئیے ایک حدیث اور سنیے ان اللہ یرفع بہذا الکتاب اقواما ویضع بہ آخرین اللہ پاک انہاں لوکاں نو بلندیاں عطا کر دیندا ہے عظمتاں عطا کر دیندا ہے جڑے قرآن دی لڑی چ پروئے جاندے نے ایک حدیث اور سنیے عن نبی امامہ رضی اللہ تعالیٰ عن النبی صلی اللہ علیہ وسلم آقا فرماندے نے من غدا الی المسجد لا یرید الا ان یتعلم خیرا جڑا بندہ قرآن پڑھدا ہے مسجد چایا ہے قرآن نماز تے انہیں پڑھی ہے اللہ دا ثواب کھاتے دے اندر لکھ دیندے نے نماز دا الگ لیکن گھروں ارادہ لے کے آیا ہے اج مولانا عبدالرشید حجازی صاحب آ رہے نے شاہ صاحب آ رہے نے جماعت دے علماء آ رہے نے اج میں خیر دی گل سکھنی ہے فرمایا لوگوں خیر دی گل سکھن آیا ہے خیر دی گل سکھان آیا ہے لا یرید الا ان یتعلم خیرا او یعلمہ کان لہو کا اجر حاجن تامن اے خیر دی گل سکھن آیا یا سکھان آیا ہے اللہ انہاں دعاں نو مبرور مقبول حج دا ثواب عطا کر دیندے نے سبحان اللہ اے قرآن دے پڑھن پڑھان والے او کو نہیں یار میرے تے رحمت دا پانی پہن دے کوئی اللہ اکبر کبیر آئیے اچھا آئیے ذرا قرآن دے نال جڑے پروئے گئے توجہ میرے وال ابو بکر قرآن نہ ملے صدیق بن گیا عمر قرآن نہ ملے فاروق بن گئے عثمان قرآن نہ ملے ذوالنورین بن گئے علی قرآن نہ ملے حیدر کرار بن گئے ابو ہریرہ قرآن نہ ملے حافظ الحدیث بن گئے اگے آئیے نہ توجہ میرے وال عبداللہ بن عباس قرآن نہ ملے مفسر قرآن بن گئے حنزلہ قرآن نہ ملے غسیل الملائکہ بن گئے حضرت میں قربان جاواں امیر حمزہ قرآن نہ ملے سید الشہداء دلک پا گئے حضرت بلال قرآن نہ ملے مؤذن مصطفیٰ بن گئے میں صدقے جاواں جڑے او دو صحابی سن قرآن نہ ملے صحابی بن گئے تے جڑے اس دور چ قرآن نہ ملے وہابی بن گئے اچھی بولو کی بن گئے وہابی بن گئے تے بابا جی آندے نے جو لڑ لگیاں سو تر گئیاں
اللہ تھانوں بھی قرآن حدیث دے لڑ لائے دیکھو نا بلال حبشے چو چل کے آیا ہے چلدا مکے دیاں گلیاں چے لیکن او دیاں جتیاں دا کھڑا کتے جا رہے ہیں بولو بولو کتے جا رہے ہیں ایک قرآن دا کمال ہے قرآن دا قرآن میرے پیغمبر نے مکہ مدینہ دی یونیورسٹی چ پڑھایا ہے 1,44,000 صحابہ دے وچوں 10,000 صحابہ قرآن دے حافظ قرآن دے قاری بنے 1,34,000 صحابہ نے میرے پیغمبر کو 2 سن ہو کے قرآن اور حدیث پڑھے ہے میرے نبی نے ایک قرآن پڑھایا ہے ایک حدیث پڑھائی ہے ادو بھی تیسری کتاب کوئی نہیں سی ایک تیسری کتاب یا فقہ دا سلسلہ شاہ ولی اللہ صاحب رحمہ اللہ لکھ دینے 300 صدی تک نہ کوئی دیوبندی سی نہ کوئی بریلوی سی نہ کوئی چشتی سی نہ کوئی صابری سی نہ کوئی سول وردی نہ کوئی بغیر وردی نہ کوئی جنوری فروری مارچ ازل تو لگ کے اہل حدیث سن قرآن حدیث سی اور قرآن حدیث نو پڑھان والا آمینہ دا لال سی پھر ابو بکر صدیق کو وراثت آئی عمر کو آئی میرے عثمان نے اسے ورثے تو ورتایا علی نے اس ورثے تو ورتایا 1,44,000 سے آبادی وراثت دے اندر قرآن آیا ہے حدیث آئی ہے اج دے وہابیاں دی وراثت دے اندر رب دا قرآن آیا نبی دی حدیث آئی ہے اہل حدیثو تسی اللہ دا شکر ادا کریا کرو اللہ نے اس زمین دی دھرتی تے حقانیت دا وارث بنایا تے مسلک اہل حدیث نو بنایا اچھی بولو کنہ نو بنایا اہل حدیث نو دنیا دی کوئی طاقت اہل حدیث نو چیلنج کرے ایک حدیث لے کے آؤ جدی سند نبی پاک تک پہنچتی ہوئے اہل حدیث اس حدیث نو منتا نہ ہوئے کوئی ایک حدیث لے کے آؤ تے پھر میرے سامنے تو اپنا مسلک لے کے آ مجھ پہ ظاہر ہے تیرا باطن میرا منہ نہ کھلواؤ کہ میں وہابی ہوں پھر جدو آسا اللہ دے فضل نہ پریشن کرنا ہے نا تے پھر تھوانو پتہ ہے ڈاکٹر جدو پریشن کرتا ہے پھر کوئی چیز چھڑ دے وہ بولو دے صحیح منو تے رب نے بنایا ہی شرک دا پریشن کرن واسطے وے بدعات دا پریشن کرن واسطے اور تو چپ کر ہے تو تقریر ذرا توجہ میں جڑی بات کرنا چاہنا آئیے میرے پیغمبر دے صحابہ آئے جیڑے آ بیٹھے نیو لا بیٹھے جیڑے آ بیٹھے نیو لا بیٹھے سارے جگ نو پل پلا بیٹھے چھری پھر محبتاں ساریاں تے ہو کملی والے تو فدا بیٹھے روم چین فارس حبش چھڑ کے کلی سونے دے بوئے تے پا بیٹھے پسروری انہا ہور کی لینا خدا کولو جیڑے لب حبیب خدا بیٹھے اس واسطے میرے تھوڑے پیر و مرشد جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دے صحابی حضرت ابو ہریرہ کہہ دے رضی اللہ تعالیٰ نو فرمان دے اللہ رسول منو کسے بات دی نصیحت کر دے ہو آقا فرمان دے نے ابو ہریرہ قرآن پڑھیا کر قرآن پڑھایا کر محبوب جی میں قرآن پڑھاں گا پڑھاواں گا منو بھی کچھ ملے گا فرمایا ابو ہریرہ قرآن پڑھدا پڑھاندا دنیا تو مر جائیں گا تیری قبر تے بلا ناگا 70,000 فرشتہ تیری بخشش دی دعا کرے گا
سبحان اللہ. قرآن دے پڑھن پڑھان والے فتاوی دین الخالص دی جلد نمبر 6 ہے. مولانا امین پشاوری نے ایک حدیث لے کے آئے, فرمایا کچھ وجود ایسے نے جنہاں نو مرن تو بعد قبر دی مٹی نہیں کھاندی. انبیاء دے وجود دے اوتے قبر دی مٹی حرام ہے, شہداء دے وجود دے اوتے قبر دی مٹی حرام ہے. اگے آئیے نا اولیاء صحابہ دے وجود تے قبر دی مٹی حرام ہے. یعنی مٹی انہاں وجوداں نو کھاندی نہیں, انہاں دے وجود جویں دفن کری دے اوویں قیامت تک رہن گے. اگے 5ویں نمبر تے قرآن دا قاری تے حافظ ہے. جڑا قرآن دا قاری ہے جن نے اپنے سینے قرآن دے 30 پاریاں نو حفظ کیتا ہے, قرآن دا حافظ قاری ہے. اے جدو دنیا تو فوت ہوندا ہے وَأَوْحَى اللَّهُ إِلَى الْأَرْضِ لَا تَأْكُلِي لَحْمَهُ, اللہ زمین وال وحی کر دینے, اے زمینے تیرے اندر میرے قرآن دا قاری قرآن دا حافظ آ رہا ہے, اے دا گوشت نہ کھائیں. زمین زبان حال چو بول کے آندی اللہ میں دا گوشت کیویں کھا سکنی ہاں, اے دے سینے تے تیرا قرآن ہے. ہن جدے سینے چ قرآن ہوئے انہوں قبر دی مٹی نہیں کھاندی, شور کوٹیو جہنم دی آگ کیویں کھائے گی؟ بولیے. ایک قرآن دا پڑھنا قرآن دا پڑھانا, میں چاہنا بزرگ بھی یقین آئے ایک بچہ اس قابل بنا دیو کہ تیرے مرن تو بعد تیرا جنازہ تیرا بچہ پڑھائے. پاہمیں تو 100 مربے دا مالک ہے, 10 مربے دا ہے, 50 دا ہے, اگر تیری اولاد تے بچیاں دے وچ کوئی بچہ اس قابل نہیں نا, تو سمجھ میں بالکل میری اولاد ہے ہی کوئی نہیں. حضرت عبداللہ بن مبارک فرماندے نے جدا بچہ دیندار نہیں ہو سمجھے میں بے اولاد ہاں. جس بچے نے تیرے مرن تو بعد دعا نہیں کرنی, تیری قبر تے کھلو کے اللہم اغفر لہ ورحمہ نہیں کہنا, منو 10 اس اولاد دا کی فائدہ ہے؟ بولو کوئی فائدہ ہے؟ نبی علیہ السلام نے کی فرمایا کہ تیرے جان تو بعد 3 چیزاں رہی دیا نے, صدقۃ جاریہ مدرسہ بنا دیتا ہی, تو قبر چ پیا تینوں برابر دا ثواب ملتا ہے. تے دوجا او علم ينتفع به, علم نہ لوکاں نو نفع دیتا ہی, علم پڑھایا ہے, تیرے شاگرد اگے ہن پڑھ رہے نے پڑھا رہے نے, تینوں برابر دا ثواب مل رہا ہے. تے والد الصالح نیک اولاد, اے نیک اولاد کیڈا بڑا صدقہ جاری ہے. تیرے کو کروڑا اربا خربا روپیہ پیا ہے نا, اگر تیرا بچہ ایک بھی دیندار نہیں, تو سمجھ کہ میں دنیا دا بد قسمت ترین انسان ہاں. میرا باپ کوئی شیخ الحدیث نہیں, یا میرا باپ خطیب پاکستان سی. کی سمجھتے ہو کہ مولوی دا پتر ہی مولوی بنتا ہے؟ میرے ابو اے جڑا پٹھا نا, اٹا پکان والا پٹھا, یہ دے اتے کولا پاندے ہوندے سے, تھلے بھی اگ تے اتوں بھی اگ. میں پیسے لین واسطے جانا نا خرچہ لین, تے ابا جی نو ایتھے موری ہوئی ہے, ایتھے کپڑے کالے ہوئے نے, کالے شاہ کپڑے ہونے, تے مینوں پتہ کی کہنا, حافظ یار میں رب دی عدالت چ بھی کھلو کے کہاں گا میں تینوں حرام دا لقمہ نہیں کھوایا. ایڈا بڑا دعویٰ کوئی چھوٹا نہیں. کہنے لگے پتر تھلیوں بھی اگ اوپر بھی اگ, سورج اپنی اگ برسا رہا ہے, تے جے اے حلال کمائی نہیں تے پھر کائنات کوئی حلال کمائی ہے ہی نہیں. تے شور کوٹیو باپ دی حلال کمائی دا پتہ ہو دی اولاد تو لگدا ہے. آندے ہو نا کہ ماں باپ دا پتہ کتھوں لگدا ہے؟ اولاد تو. شاگرداں دا پتہ کتھوں لگدا ہے؟ استاد تو. باغ دے پھل دا پتہ کتھوں لگدا ہے؟ باغ دے مالی تو. تے صحابہ دا پتہ لگدا ہے مصطفیٰ تو. اس واسطے اپنے بچیاں نو قرآن پڑھائیے, قرآن اینا مدارس دے نال تعاون کیجئے. میں جامعہ اسلامیہ دے اندر پڑھنا سا, اج بھی ہوئی سا, اتھے نا گھراں چ روٹی ہوندی ہے, یعنی محلے والے نا جامعہ اسلامیہ جتھے حافظ محمد گوندلوی رحمہ اللہ بخاری پڑھا دے رہے, حضرت علامہ شہید اس مدرسے دے فارغ نے. ہن شیخ ابو البرکات, شیخ ابو البرکات بخاری پڑھا, ہن مولانا فروغ راشدی صاحب نے حفظہ اللہ, بہت پرانا ادارہ, لیکن جدوں دا ادارہ بنیا ہے وہ گلشن آباد دے انصاریاں دے گھر نے, گھراں چک طالب علماں دی روٹی آوندی ہے. اتھے ایک بندہ بابا عنایت اللہ اجے بھی ہے, انہیں طالب علماں نے اپنے اپنے ڈبے گھروں آندے نے روٹی والے, انہاں رکھ دینے نے پھٹے تے, انہیں ڈبا لینا سارے گھراں تقسیم کر رہا. 1900 تقریباً 94 دی بات ہے, اسی سارے کلاس والے کٹھے ہو گئے, شیخ صاحب نے کہا استاد جی روٹی مدرسے پکنی چاہیے, اے کام ٹھیک نہیں. پورا محلہ مدرسے چ آ گیا,
کہنے لگا جی ہاں گھراں چ روٹی نہیں پکان دینی، اسی اپنا سالن پکانے ہاں سب تو پہلے طالب علم دے ڈبے چ پا کے رکھنے ہیں، اسی آپ استعمال اس وقت تک نہیں کرتے کہ اللہ دے دین دے طالب علم نے تے ہزاراں طلباء فارغ ہو گئے، بڑے بڑے علماء بنے نے، وہ ساڈے واسطے صدقہ جاریہ نے، تے اسی اس صدقہ جاریہ نو ختم نہیں کرنا چاہنے۔ روٹی ساڈے گھراں چ آئے گی، اس مدرسے چ روٹی نہیں پکے گی، آج بھی آ رہی۔ گندم دا عشر تے تو دینا ہی دینا ہے، اگر تیرا عشر کسے طالب علم دے پیٹ چ چلا جائے وہ پوری زندگی قرآن پڑھے گا، تینوں برابر دا ثواب ملے گا۔ اے عشر اے زکوٰۃ دا سب تو زیادہ حقدار کون نے؟ ادارے۔ مولانا عبداللہ ناصر رحمانی صاحب فرماندے ہوندے نے اس دور دے اندر تھوڑی زکوٰۃ دے، تھوڑے تاون دے، تھوڑے عشر دے، تھوڑیاں فصلاں دے سب تو زیادہ حقدار وہ ادارے نے جنہ طلباء تے طالبات پڑھتے ہیں۔ کہ بے نماز نو دے چھڑے گا انہیں نماز بھی نہیں پڑھنی، پھر وہ بولتے نہیں ہوں انہاں طلباء نو دیو، انہاں صفحہ تے بہ کے رب دا قرآن پڑھنا ہے، یہ کل نو عالم دین بنن گے، قرآن دے قاری بنن گے، اللہ تینوں برابر دا ثواب دے گا، میں لکھ کے سین کر دینا۔ گل دی سمجھ آ رہی جی کوئی نہ؟ اس واسطے اس مدرسے چ اپنے بچے بھی دیو، اس مدرسے نہ تعاون بھی کرو۔ حافظ عبد المنان وزیر آبادی اکھا تو نبی نے تے باپ فوت ہو گیا، تے باپ نے نبی نہ سمجھ کے مسیح داخل کرا چھڑیا، پہ چلو کوئی دو چار سورتاں یاد کرے گا تے حافظ قرآن بن جائے گا۔ ہن باپ دی جانے بلا نے قرآن دا حافظ بخاری مسلم ابو داؤد ترمذی سارا ہی حافظ بن جانا، بولتے نہیں۔ تے باپ دنیا تو فوت ہو گیا ہے، اگو شاگرد کون نے پتا جے؟ شاگرد حافظ عبد المنان وزیر آبادی دے حافظ محمد گودلوی رحمہ اللہ، مولانا اسماعیل سلفی رحمہ اللہ، اور اگے مولانا ابراہیم میر سیال کوٹی رحمہ اللہ، یہ شاگرد سن۔ تے باپ دنیا تو فوت ہویا، خواب چ باپ ملیا، پتر عبد المنان دنیا کی قرآن تو پڑھنا، جنت چ درجے میرے ودن ڈے۔ ایتھے آن کے پچھتانا کہ دوجے پتر بھی نبی نے ہوندے، انہاں نوں بھی قرآن دے حافظ ہی بنا چھڑدا۔ اور شور کوٹیو تفسیر کبیر چی امام رازی نے حسن درجے دی روایت آندی ہے، حضرت عیسیٰ علیہ السلام قبرستان چو گزر رہے نے، ویکھیا قبر چو آگ شولے پہ مار دیئے، اللہ جاندیاں آگ، اے آگ کیویں میری آنکھ نے ویکھی، فرمایا جب واپس آؤ گے پھر دساں گا۔ واپس آئے قبر دی نار گلزار بن گئی۔ حضرت عیسیٰ علیہ السلام کہندے نے اللہ جاندیاں نار تے ہوندیاں گلزار کیوں؟ فرمایا میں یہ نہیں دسنا میں نار کیوں بنائی، میں دسنا حضرت عیسیٰ علیہ السلام نو اللہ کہندے نے میں گلزار کیوں بنائی۔ اے دے مرن تو بعد بچہ پیدا ہویا ہے، اے دے بچے نے پہلے دن بسم اللہ پڑھی ہے، اے دے بچے دے بسم اللہ پڑھن دی وجہ تو منو عرشاں تے حیا آ گئی، میں دی قبر دی نار نو گلزار بنا چھڑیا ہے۔ او شور کوٹ دے باسی ہوئی دا گرد تو آنے والو، اگر بچہ بسم اللہ پڑھے پیو دی قبر ٹھنڈی ہو جائے، اگر بچہ حافظ قرآن بن جائے، بولو بھی ہونا، جیڑا بچہ حافظ قرآن بن جائے قیامت دا دن ہوئے گا، جیڑا بچے دا والدین ہے اللہ انہوں ایک سپیشل قسم دا تاج پہنان گے، جیدی روشنی آسمان دنیا دے سورج نالو 70 گنا تیز ہوئے گی۔ لوگ پوچھن گیا کون لوگ نے؟ فرمایا ہے او لوگ نے جنہ اپنے بچے تے بچیاں نو قرآن دے کاری قرآن دے حافظ بنایا سی۔ اے جڑے بچے نے جڑے گھر چھڈ کے آئے نے مدرسے دے اندر، اے اپنے گھراں چوں قرآن سیکھن واسطے ٹردے نے، آسمان دے نوری ملائکہ انہاں دے پیراں تھلے اپنے نورانی پر وچھاندے نے، آسمان تے فرشتے جڑے نے انہاں دی بخشش دیاں دعاواں کردے نے، ہواواں چ پرندے دعاواں کردے نے، بلاں چ چیونٹیاں دعاواں کردیاں نے، سمندران چ مچھلیاں دعاواں کر دیاں نے۔ میں حدیث پڑھی ہے جو کچھ اسمانہ زمینہ دے درمیان ہے ہر چیز نہ دین دے طالب علم واسطے بخشش دی دعا کر دی ہے۔ یہ چھوٹی گل جے بول دے نہیں، اور جنہ دے واسطے کائنات دی ہر چیز دعا کرے، اگر ایک گندم انہاں دے پیٹ چ ٹر جائے تے بچے دعا کرن تے تیری فصل دگنی نہ ہوئے تو مینوں پھڑ لئی، بول دے نہیں۔ وہ کوئی سمجھ بھی آؤں ڈائی جے کہ کوئی نہ ہوں ہاں دے کچھ کرو، توجہ ہے جے کہ کوئی نہ۔ اس واسطے نہ بچیاں نو قرآن دے حافظ، قرآن دے آکاری،
بناؤ جدو بچہ زمین تے کہندا ربنا اغفر لی والی والدیا وللمؤمنین یوم یقوم الحساب. آقا فرماندے نے اللہ دے والدین دا ایک درجہ جنت بلند کر دیندے نے. وہ درجہ کڈا ہے؟ کما بین السماء والارض، جنہ زمین اسمان دا خلا ہے ایڈا وڈا درجہ ہے. ایک جدو بچہ قرآن پڑھدا ہے، جدو بچہ ربنا اغفر لی والی والدیا کہندا ہے، اللہ تیرا جنت ایک درجہ. یہ جنی دفعہ دعا کردا ہے انہیں درجے ہی بلند ہوندے نے. بندہ پھر اینڈ تے آندا ہے اللہ میرے درجے چکی جان دے ہیں. اللہ کیڑی نیکی؟ فرمایا بچے نو قرآن دا قاری نہیں بنا گیا، وہ قرآن پڑھی جا رہا، تیرے درجے ودی جا رہے نے. بول دے نہیں اپنے درجے جنت ودانا چاہتے ہو کہ نہیں؟ پھر انشاءاللہ اپنے بچے دین واسطے وقف کریں گے انشاءاللہ. حضرت مولانا عبدالرشید جائی صاحب کی کہہ رہے سن دنیا دا کوئی وزیر کوئی جرنیل اینا طالب علماں دا مقابلہ نہیں کر سکتا. اے جڑے مدرسے وچ بیٹھ کے صفحات قرآن پڑھتے ہیں، دنیا دا ہر علم جڑا وہ علم فن ہے، لیکن دنیا دا ایک کوئی علم ہے وہ قرآن ہے تے نبی دا فرمان ہے جدی عظمت زبان نبوت نے اپنی زبان چو بیان کی تھی. حضرت عبداللہ بن عباس صحیح البخاری ہے، نبی پاک صلی اللہ علیہ وسلم آندے نے میرا دل کردا نبی دی نماز تہجد ویکھا، لیکن آقا علیہ السلام نماز تہجد گھر پڑھ دے سن. میری سکی خالہ نبی علیہ السلام دے نکاح چ آ گئیاں تے آقا علیہ السلام فرماندے نے کہ خالہ جی جدو خالو جی آئے نا، عبداللہ بن عباس کہندے نے خالو جی آئے منو دودھ دسیا. نبی علیہ السلام آ گئے آندے نے میری 6 سال دی عمر سی. عبداللہ بن عباس دی عمر کتنی ہے؟ 6 سال. ہن 6 سال دا بچہ کڈا کو ہوندا ہے بولو؟ لیکن شوق ویکھو کڈا وڈا. نمازی دی نبی علیہ السلام دی نماز تہجد ویکھا. آقا علیہ السلام آیا، آپ نے وضو مسواک کیتی، وضو کیتا، 2 نفل نیتے. حضرت عبداللہ بن عباس دے بارے آقا فرمایا بچہ سو گیا ہے. فرماندیاں نے حضرت میمونہ سو گیا ہوئے گا بچہ. حضرت عبداللہ بن عباس نے میں ستا نہیں، میں اکھاں کھول کھول کے وینا. نبی علیہ السلام دا رکوع ویکھیا، قیام ویکھیا، سجود ویکھیا، 2 نفل پڑھے، آپ لیٹ کے دوجی دفعہ پھر اٹھے، تھوڑی دیر بعد پھر مسواک کی تھی، وضو کیتا، 2 نفل شروع کیتے. آندے نے میں بھی نا دوسری دفعہ اٹھے نا جدوں تے میں بھی اٹھ کے وضو کر کے آپ دے کھبے پاسے کھلو گیا تے نبی علیہ السلام نے منو ایتھوں پھڑ کے اپنی بیک سائڈ تو سجے پاسے کیتا ہے. میں آپ دے نال 2 نفل پڑھے. 2 نفلاں تو بعد آقا فرماندے نے عبداللہ گل دھیان نہ سن لے، جدو امام تے مقتدی کلا امام دے سجے پاسے کھلونا ہے. نبی علیہ السلام پھر تیجی دفعہ اٹھے. ذرا غور کرنا، حضرت عبداللہ بن عباس فرماندے نے جڑا لوٹا پانی والا آپ نو بھرنا پیندا سی میں بھر کے اوتھے رکھ دیتا. آقا تیجی دفعہ اٹھدے نے فرمایا میمونہ لوٹا تو پریا، اللہ رسول نہیں وہ بچے نے پریا ہوئے گا. شور کوٹیو ایک لوٹا ہی کم کر گیا ہے. آقا فرماندے نے اللہم علمہ الکتاب وفقہہ فی الدین، اللہ میرے عبداللہ نو قرآن دا علم دے دے، دین دی سمجھ دے دے. نبی نے دعا کی تھی. عبداللہ بن عباس 12 سال دی عمر چ مفسر قرآن بن گئے. کتنے سال دی عمر چ؟ 12 سال دی عمر چ ایویں دی تفسیر کردے سن کہ بڑے بڑے اکابر صحابہ بھی ایویں دی تفسیر نہیں سن کردے. حضرت عمر نے انہوں نے مشیر خاص بنا لیا. حضرت عمر نو صحابہ کہنے لگے یار ایڈا وڈا 22 لاکھ مربع میل دے تسی مالو کو 22 ساڑھے 22 تے چھوٹا جہا بچہ جڑا ہے انہوں ایڈا وڈا عہدہ دے چھڑیا. حضرت خالد بن ولید دیگر صحابہ. حضرت عمر کہنے لگے آجو مسجد نبوی چ. سارے صحابی تابعی جمع ہوئے. حضرت عمر آندے نے اذا جاء نصر اللہ والفتح ورأیت الناس يدخلون فی دین اللہ افواجا. آئیے ذرا غور کیجئے نا، جدو یہ سورت پڑھی حضرت عمر آندے نے دسو بھی یہ دی تفسیر کرو کی ہے. سارے نے کیتی اینڈ تے کہ عبداللہ تو بیان کر. عبداللہ بن عباس فرماندے نے عمر جی اے سورت میرے محمد دی موت دا سنیاں لے کے آئی سی. ہوں جڑے اکابر صحابہ سن حضرت خالد بن ولید جڑے گلاں کہنے لگے جی اسی اپنے الفاظ واپس لینے ہیں، لیکن ساڈی ایک شرط ہے یہ 12 سال دا لڑکا قرآن دی تفسیر مسجد نبوی چ پڑھائے گا. اسی چٹھیاں داڑیاں والے صحابی یہ دیکھو پڑھاں گے. ہن اینو عظمت کنے دتی؟ بولو بولو کنے دتی؟ 12 سال دے لڑکے نو مفسر قرآن کنے بنایا؟ قرآن نے. اور مفسر قرآن دی تفسیر ایویں دی کر دے سن 12 سال دی عمر. دعا کی دی ہے نبی دی. نبی نے دعا کیوں کی تھی کہ ایک لوٹا پانی دا بھر کے رکھیا اور لوٹا ہی کام کر گیا.
اللہ اکبر میرے بھائیو اے قرآن نبی علیہ السلام کوئی قافلہ آیا نا تو وہ مسلمان آقا فرمان لگے وہ قرآن آؤں جے اللہ رسول قرآن سانو نہیں آتا 7 سال دا بچہ گیا اللہ رسول سورت قضا و قضا و قضا فلاں فلاں سورت مجھے یاد ہے فرمایا تو کیویں کیتا ہے اللہ رسول فلانی جگہ ساڈا گھر ہے تے اوتھے قافلے ہوندے سن وہ پڑاؤ ڈالتے سن وہ قرآن پڑھتے سن تے میں سن کے یاد کر لیا فرمایا تو انہاں دا امام ہے سارے تیرے مقتدی نے ہن 7 سال دے بچے نو کنے امامت دا تاج پہنایا ان اللہ یرفع بہذا الکتاب اقواما ویضع بہ آخرین جڑے قرآن دی لڑی چ پروئے گئے اللہ پاک نے انہاں نو عظمتاں عطا کر دتیاں 7 سال دے بچے نو مصلا کنے دتا ہے قرآن نے ہنے جماعت کراندا ہے پچھوں دے چتر ننگے ہو جاندے نے پیچھے بندے پیچھے بچے اس تو پیچھے بیبیاں کہن لگیاں اپنے امام دے چتر تے کجو بول دے نہیں اینو پھر نہ لما جہا جھولا سوا کے دیتا جن توپ نہیں آتے بڑا راضی ہویا لوگوں کو وکھاندا پھرے بھی منو آ ویکھو جی توپ سوا کے دیتی بچہ سی نا لیکن بچے نو مصلی امامت کنے دیتا ہے قرآن نے ہن بڑے بڑے اکابر بڑے بڑے بابے بڑے بڑے وڈیرے ہن دے پیچھے کھڑے نے اے 7 سال دا بچہ مصلی تے کھڑا ہے رب دا قرآن پڑھ رہے تو اس واسطے میرے بھائیو اللہ تعالیٰ سانو اپنے بچیاں نو دین دا علم پڑھان دی توفیق عطا فرمائے اچھی کہو آمین پھر کہو آمین انشاءاللہ اپنے بچیاں نو دین پڑھاؤ گے نا ہاتھ چوکے وعدہ کرو انشاءاللہ ہاتھ چوکے انشاءاللہ دین پڑھاؤ گے اے مرکز تعلیم الاسلام ہے جامعہ تعلیم الاسلام دی خدمت کرو گے انہاں نہ تعاون کرو گے قاری حمزہ صاحب نہ تعاون کرو گے اچھی کہو انشاءاللہ اجے آواز نہیں آئی پھر کہو انشاءاللہ انشاءاللہ اللہ اس مدرسے نو قیامت دیاں دیواراں تک آباد رکھے انشاءاللہ ساڈی اس مدرسے واسطے وقت بھی جان بھی سارا کچھ ہی حاضر ہے انشاءاللہ قاری حمزہ صاحب ساڈے بھائی نے ساڈے میرے بلکہ بڑے دیرانہ یار نے میرے محترم نے اجے میرا تو اجے میرا محبوب نہیں ڈٹھا جنوں ویکھیاں چن شرماوے جے او جاوے سیر کرن نو سارا فلک سجایا جاوے جے او رکھے قدم زمین تے ترتی خوش ہو جاوے بابا سونا حسن مہیدہ جدی چال نہ چلی جاوے اللہ تعالیٰ سانو سارے آنو قیامت دے دن نبی دی شفاعت نصیب فرمائے نبی دے ہاتھوں دے کوثر دا پانی نصیب فرمائے تے بھائی عبداللہ صاحب اگلی ملاقات جڑی چلو حرم چ ہو جائے انہاں سارے نو اللہ مکے مدینے لا جا یاسین دادی فوت ہوئی ہے اللہ دی دادی نو جنت دے تے بھائی عبداللہ تھوڑی بیوی فوت ہوئی ہے اللہ انہاں دی وائف نو اللہ اور یار اپنے بوئے وچ بہ کے اللہ رو لین دے کالا عمل نامہ ہنجواں نال دو لین دے تیرا بوا چھڈ جاواں کتے میرے مالکا تیرے بنا کون میرے سچے خالقا ہنجو لڑی سمسامنو پرو لین دے اپنے بوئے وچ بہ کے اللہ رو لین دے اے منیا میں تیرے بوئے چ پھبدا نہیں جیڑا سجدہ تینو لائے کے وہ سجدہ نہیں پر ملتزم لاگے ذرا کو کھلو لین دے اپنے بوئے وچ بہ کے اللہ رو لین دے دل کر دے تیرے بوئے دی دہلیز چملا
حجر اسود سنے ایک ایک چیز چملا منو چڑکی نہ موندا سدھا ہو لین دے اپنے بوئے وچ بہ کے اللہ رو لین دے آخری اج کیتا ہے بابا جی بڑھے ہو گئے نے جی کو بند کرو بابا جی بڑھے ہو گئے نے تے کی آندے نے کعبۃ اللہ بڑھا جسم ہویا کمایا نہیں جانا چھیندا دل میں تو منایا نہیں جانا جہازاں دا خرچہ اٹھایا نہیں جانا پھر ربا میں تو تھے آیا نہیں جانا سعودی حکومت نو کہو اعلان کر دے سمسام دے رہن دا کوئی انتظام کر دے اور سنا دیا بس اللہ ماننو جی کردائے ٹھنڈیاں ٹھنڈیاں ہواواں مدینے دیاں دل لگدا نہیں پاکستان اندر میری جان مدینے دی جان اندر وعدہ ہو جائے میرے ایمان اندر جا زیارت پاواں مدینے دیاں دساں مدینے دا کی سونا کر کر سونا جی جی سونا دل کھچ دیاں وانگ مشوکان دے پیڑا بکریاں گاواں مدینے دیاں اے شربت سندل سنو پسروری دے کولو اے شربت بزوری کس کم دائے پانی پین والا زمزم دائے مکے وچ جا کے پانی پیواں نالے کھجوراں کھاواں مدینے دیاں اللہ مدت گزریے سکھ دیاں نو جوگی سانگ بنان نو جی کردہ تیرے کر دے دوالے نس نس کے اللہ پھیریاں پان نو جی کردہ تیرا در ویکھاں تیرا گھر ویکھاں تیرے گھر وچ رکھ رکھ سر ویکھاں جتھے ایک نماز دی لکھ بن دی اوتھے عمرہ نگان نو جی کردہ میں لکھاں پاپ کما بیٹھا حج کر کے میں شرمندہ ہمنرے چج کر کے پلہ چک کے کعبے دے سینے تو سینہ نال لگان نو جی کردہ جیڑی مسجد تیرے پیغمبر دی نئی ریس گلاب تے امبر دی جتھے ستائے اللہ تیرا نبی نالے اتھے سارے اصحاب سبی اتھے مر کھپ جان نو جی کردہ الحمدللہ رب العالمین ولاکم التقین والصلاة والسلام علی عباد المرسلین اللہم صلی علی محمد وعلی آل محمد ماسٹر سرفراز صاحب نو فالج ہوئے ہے اللہ انہوں نے کامل مکمل صحت عطا فرمائے جی اللہ جتنے معاونین کوئی بیمار ہے یا دنیا تو چلے گئے اللہ سب دی بخشش فرما جڑے بیمار نے اللہ شفاواں عطا فرما اللہم صلی علی محمد وعلی آل محمد کما تحب و ترضى ربنا هب لنا من ازواجنا وذرياتنا قرة اعين واجعلنا للمتقين اماما اللهم اشف مرضانا مرضى المسلمين والمسلمات والمؤمنين والمؤمنات عزیب الباس رب الناس وشفی انت شافی وشفی انت شافی لا شفاء الا شفاؤک شفاء اللہ یغادر السقم ربنا اغفر لی ولوالدی وللمؤمنین یوم یقوم الحساب رب ارحمہما کما ربیانی صغیرا اللہ جتنے ساڑے فوج شدگان نے اللہ کسی دی ماں کسی دا باپ دنیا تو چلا گیا ہے کسی دے دوویں ہی چلے گئے اللہ انہاں دیاں قبراں جنت دے بغیچے بنا اللہ میرے امی ابو میرے چاچو میری اہلیہ میرے دو بھائی دنیا تو چلے گئے اللہ انہاں دی قبراں تے کروڑاں ارباں خرباں رحمتاں نازل فرما میرے اللہ اس مجمع جنہ جنہ دے والدین چلے گئے سب دی بخشش فرما ساڑھے بھائی عبداللہ دی اہلیہ دی قبر نو اللہ جنت دی کیاری بنا اللہم ادخلہ الجنت الفردوس فائزہ من عذاب القبر و من عذاب النار ماسٹر سرفراز صاحب نو اللہ صحت والی لمبی زندگی عطا فرما اللہ انہوں نے کامل مکمل صحت عطا فرما اللہ جتنے ساڑھے فوج شدگان نے انہوں دی بخشش فرما اللہ اس ملک پاکستان دی حفاظت فرما ساڑھے ملک دی قیادت نے بہت بڑا کارنامہ سر انجام دیتا ہے اللہ تعالیٰ ساڑھی قیادت نو قائم دائم رکھ اللہ فوج دے ہر جوان دی اللہ حفاظت فرما ملک دے دشمنوں نو نست و نابود فرما ملک دیاں جنیاں ایجنسیاں ادارے نے
ملک واسطے محنت کر رہے ہیں اللہ انہاں اداریاں تے ایجنسیاں دی بھی حفاظت فرما میرے اللہ اس ملک نو ہر قسم دی دہشت گردی کو محفوظ فرما میرے انتہائی محترم پیارے بھائی قاری حمزہ صاحب اور انہاں دے تمام رفقا اس ہوندے اساتذہ ہیں جی قاری حمزہ صاحب دے والدین فوت ہوئے نے اللہ انہاں دے والدین دیاں قبراں نو جنت دے بغیچے بنا قاری حمزہ صاحب دے تمام معاونین جتنے نے اللہ سب دے رزقاں وچ برکتاں عطا فرما اللہ اس ادارے نو قیامت دیاں دیواراں تک آباد فرما بھائی مرزا دے والدین نو اللہ صحت و عافیت والی لمبی زندگی عطا فرما انہاں دیاں دوواں بیٹیاں نو نیک صالح نورینہ اولاد عطا فرما ساڈے ریاض بدر صاحب نے بھائی نے بڑے اچھے دوست نے بھائی بھی نے بڑے ویر نے اللہ انہاں دی والدین دیاں قبراں نو جنت دے بغیچے بنا انہاں دیاں والدین دیاں قبراں تے کروڑا اربا خربا رحمتاں نازل فرما میرے اللہ ساڈے بھائی وٹو صاحب نے عبداللطیف انہاں دے والدین نو اللہ شفا عطا فرما اور انہاں دا ایک بڑا اہم دعا کراندے ہوندے نے آندے ہوندے نے اللہ انہاں نو اپنی چھت نصیب فرما اچھی کہو آمین اللہ جنہیں تیرے بندے بندیاں آئے نے سب دے گھراں چ اپنیاں رحمتاں اور برکتاں دا نزول فرما اللہ انہاں ساریاں دے دکھ پریشانیاں اللہ حاجی اکرم صاحب دے بیٹیاں دی اولاد نہیں وے اللہ انہوں نیک صالح نورینہ اولاد عطا فرما اللہ اے اولاداں دا ڈیپو تیرے کول ہے اسی تیرے کو نہ منگیے کدے کولو منگیے اللہ انہاں دے بچیاں نو نیک صالح نورینہ اولاد عطا فرما اللہ انہاں دے بچیاں دی گود نو اولاد دے میوے نہ ہریا بھریا فرما اللہ جنہیں اس مجمع بے اولاد نے سب نو اولاداں عطا فرما اللہ جنہیں بے نماز نے نمازی بنا اللہ نبی دے بھائی خلیفہ صاحب نے اللہ انہاں نو صحت والی لمبی زندگی عطا فرما اللہ جتنے ماں ہاں جی جامعہ دا بورچی بیمار ہے اور بھی کوئی ہے جی منو دسی جاؤ اللہ بورچی نو بھی اللہ صحت عطا فرما ربنا تقبل منا انك انت السميع العليم وتب علينا انك انت التواب الرحيم سبحان ربك رب العزة عما يصفون والسلام على المرسلين والحمد لله